ایسا جڑا قبر تے جھکدا ہے جڑا غیر اللہ دی پوجا کردا ہے جڑا گھوڑے دی پوجا کردا ہے جڑا رب نو چھڑ کے حجراں تے شجراں تے اور اس در تے اس در تے در بدر پھر دا انہوں جو توحید سناؤ کیویں ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے نعرے تکبیر مسئلہ کے حق مسئلہ کے اہل حدیث حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرت مولانا قاری بن امین عابد صاحب اللہ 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 توجہ کرنا ذرا انج سناؤ ذمہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں مانگنا ہے ذمہ تکبیر ہاتھ کھڑے کر کے شاندار خطاب جاری ہے ہاتھ کھڑے کر کے نعرہ تکبیر تاجدار ختم نبوت حسن مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ بلبل قرآن قاری بن امین عابد صاحب اللہ توجہ کرنا بندہ پکا بٹ لگ دا جے اللہ پاک سے دے ہیں اچھا گوانڈی چلو پھر کو ہے تو صحیح نا اللہ پاک سے دے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کرنا میں خطاب کے لیے دعوت دیتا ہوں خطیب پاکستان قاری القرآن قاری محمد بن امین عابد صاحب ان کی آمد سے پہلے ان کے خطاب سے پہلے ذرا اپنی بیداری کا ثبوت دے نعرہ تکبیر پھر ایک مرتبہ نعرہ تکبیر تاجدار ختم نبوت بیدار ہو کے انشاءاللہ آپ بیدار ہوں گے تو انشاءاللہ قاری صاحب خطاب فرمائیں گے تاجدار ختم نبوت نعرہ تکبیر قاری محمد بن امین عابد صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني فسبحان الله وما أنا من المشركين دن وانگوں روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جد وچ نہیں پیار نبی دا جدو بھی کوئی شخص کتے مہمان بن کے جاندہ ہے
ਉਹਦੇ ਜਾਣ ਦਾ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਮਕਸਦ, ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਟਾਰਗੇਟ, ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਮਿਸ਼ਨ ਜ਼ਰੂਰ ਹੁੰਦਾ ਹੈ। اور جنہاں دے کول او مہمان جاندہ ہے، او میزبان اگرچہ او دی آمد دی بڑی خوشی کر دینے، لیکن عقل مند اور دانا میزبان اپنے مہمان یہ بھی پوچھ دینے کہ تسی کس مقصد لئی تشریف لے کے آئے ہو۔ جدو مہمان انہوں اپنی آمد دا مقصد بیان کردہ ہے، عقل مند اور دانا میزبان پھر جلد از جلد اپنے مہمان دی آمد دے مقصد نو حل کرن دی کوشش کرتے ہیں۔ ہن باپ جو اپنے بیٹے کو پرونا بن کے جائے تے بیٹے نو خوشیاں چڑھ جان، اگر بتیاں باڑے، لڈنا لائے، خوشبوئاں دا چھڑکاؤ کرے، تے ابا جی کہن پتر میں تیرے کو اس واسطے آیا بھی میں نے روپیہ 1 لاکھ چاہیے دا، تے او اگوں کہے ابا جی کھلو جو اجے میں نے خوشیاں منا لین دے ہو، اجے میں ویلا کوئی نہیں، خوشیاں لو فرصت لبے گی تے پھر ہی تواڈے آن دے مقصد تے غور کریں گے، ایک وری ذرا میں نے نا خوش ہو لین۔ ابا جی آن دا مقصد بیان کر دے تھک جاندے نے، اے خوشیاں منادا نہیں تھک دا۔ تے ایک دوجہ پتر ہے، ابا جی گئے نے خدمت دے اندر پانی روٹی پیش کیتا ہے، کیویں آئے ابا جی؟ 1 لاکھ روپیہ چاہیے ہے، انہیں چٹ نہیں لایا، 1 لاکھ روپیہ تلی تے رکھ دیتا ہے، دسو گا پڑا ابا جی ایس پتر تے خوش ہونگے یا دوجے تے خوش ہونگے؟ ظاہر باپ اس بیٹے دے خوش ہوئے گا جنہیں باپ دی آمد دے مقصد نو حل کر دیتا، تے جنہوں اجے ویلی نہیں لیٹا تو تے خوشیاں تو گل سمجھ رہے کہ نہیں سمجھ رہے ہو نا؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لائے، اللہ کریم نے آپ کو رسول بنا کر انسانوں کی طرف مبعوث کیا۔ بھئی آپ دی آمد بھی کوئی نہ کوئی مقصد، کوئی نہ کوئی ٹارگٹ، کوئی نہ کوئی مشن تے ہے نا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور آپ نے اپنی آمد دا مقصد کھول کے سانو بیان کیتا۔ آپ دی آمد دے مشن کی نے، مقاصد کی نے، انہاں بچوں چند ایک مقاصد تھوڑے جی وقت واسطے تو آڈے سامنے ذکر کرن دا ارادہ ہے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نے ادھتی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گردزان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا قُلْ هَٰذِهِ سَبِيلِي أَدْعُو إِلَى اللَّهِ عَلَىٰ بَصِيرَةٍ أَنَا وَمَنِ اتَّبَعَنِي فَسُبْحَانَ اللَّهِ وَمَا أَنَا مِنَ الْمُشْرِكِينَ۔ فرمایا میرے محبوب پیغمبر اعلان کر کے کہہ دو ہاذی سبیلی ہے میرا رستہ ہے،
بعد مفسرین نے حاضی سبیلی دا معنی منہج بھی کیتا ہے، مسلک بھی کیتا ہے۔ حاضی سبیلی اے میرا منہج، حاضی سبیلی اے میرا مسلک، کیڑا ادعو الاللہ، میں لوگانو اللہ بل بلا رہا ہوں، میں لوگانو اللہ پاک دے در تے لے کر کے جا رہا ہوں۔ اگر کوئی شخص میرے پیغمبر دے کھوڑا آمدہ ہے، آگ گرد گرد ہے محبوب میرے کھوڑا اولاد کوئی نہیں، نبی پاک نہیں فرما دے میں تینوں اولاد دے دے ماں، تیاں چاہی دیاں نے کہ پتر چاہی دینے میں تینوں دے ماں نانا، جڑا بھی میرے پیغمبر دے کھوڑا اولاد دا شکوہ لے کے آیا ہے، میرے پیغمبر نے گونوں کی فرمایا ادعو الاللہ، میں تینوں اللہ دے درد لے کر کے جاواں، کیونکہ اولادہ میں نہیں دیندہ، اولادہ دین والا کون ہے؟ اللہ اولادہ دین والا، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر۔ اللہ اللہ میں قربان جاواں، ایدہ ترجمہ سادہ جنج کر لئیے، تھنگا دے بے پت دے بے اس دی رضا، کچھ بھی نہ دے بے انہوں کون پوچھ دا، او تھنگا دے بے پت دے بے اس دی رضا، کچھ بھی نہ دے بے انہوں کون پوچھ دا۔ قرآن واقعات دس سے کھول کھولنے، سارے اختیار میرے اللہ کولنے، آج بندے ہاتورا بولو ناتا توڑے جن تیرا ایک جوڑ جوڑے اکھاں وچ موتی جڑے گول گولنے، سارے اختیار میرے اللہ کولنے۔ اللہ اللہ میں قربان جاواں، اگر میرے پیغمبر دے گھوڑا کے کسی نے ذکر، کسی نے رزق دی کمی دا شکوہ کیتا ہے، تے میرے پیغمبر نے یہ نہیں آکھیا ہاں میں تیریاں چوڑیاں پر دیواں، میں تینوں مالا مال کر دیواں، نا بلکہ میرے نبی نے آکھیا ہے ادعو الاللہ علی بصیرۃ، میں تینوں اللہ پاک دے در تے لے کر کے جاواں، کیونکہ رزق دینا میرے اختیار اندر نہیں، روزیاں دین والا کون ہے؟ اللہ رضیاں دین والا۔ فرمایا کلا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات دی وقار اگر میرے پیغمبر دے گھوڑا کے کسی نے عزت دا سوال کیتا ہے، اے نہیں فرمایا میں تینوں عزتاں عطا کر دیواں، نا بلکہ میرے پیغمبر نے فرمایا ہے ادعو الاللہ علی بصیرۃ، میں تینوں اللہ پاک دے در تے لے کر کے جاواں، کیونکہ عزت و ذلت دا مالک میں نہیں بلکہ عزت و ذلت دا مالک کون ہے؟ اللہ مالک ہے۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء، تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اللہ اللہ عزت و ذلت دین والا کون ہے؟
اللہ اللہ محبت دبدرہ نینج بولیے تاکہ تواڈی نیند لت جائے نادان کو اس بات کا بالکل نہیں پتا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ کے حضور یہ ہوتا بند کمروں میں فیصلے نہیں ہوتے اللہ کے حضور یہ ہوتا ہے فیصلہ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے گر تم جہان والوں کو نیچا دکھاؤ گے بے داغ صورتوں کو جو شیشہ دکھاؤ گے آئے گی آسمان سے اس وقت یہ صدا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ اللہ اللہ میں قربان داماؤ میری گرد زاندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادلن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبیلی ادعو الى اللہ على بصیرة انا ومن اتبعنی فسبحان اللہ وما انا من المشرکین قرآن کی سایہ مبارکہ سے ہمیں پتہ چلا نبی پاک دا مشن ہے لوکانو اللہ وال بڑھانا اے میرے نبی دا مشن ہے اور اس مشن کی مزید وضاحت کرتی ہے قرآن کریم کی دوسری آیت جو میں آپ کے سامنے پڑھنے لگا اللہ اللہ توجہ میری گالدی سمجھ آ رہی کہ نہیں آ رہی ماشاءاللہ نیند بھی آ رہی کہ نہیں آ رہی اچھ کر کے اتکڑے کرو میں نے پتہ لگے کنو نیند آ رہی بڑی گاڑی ہے اللہ میں پیار کیتا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ دوسرا مقام اللہ دے قرآن داؤ فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ باذنہ وسراجا منیرا اللہ اللہ میں قربان داما ہر میں محبوب پیغمبر ہم نے آپ کو بھیجا شاہد بنا کر نذیر بنا کر مبشر بنا کر آگے فرمایا وداعیا الاللہ کی اسی توانو دائی الاللہ بنا کے بھیجے آئے کی مانا لوگانو اللہ وال بلان والا بنا کے بھیجے آئے میرے پیغمبر دائے مشن ہے میرے پیغمبر دی بے شک دائے مقصد ہے میرے پیغمبر دائے حد ہے میرے پیغمبر دائے ٹارگٹ ہے لوگانو اللہ وال بلانا اور میرے نبی نے اپنے اس مشن وچ کدی کمی نہیں کی تھی بازاراں دے اندر لوگانو اللہ وال بلایا ہے گلیاں محلیاں دے اندر لوگانو اللہ وال بلایا ہے یہودیاں دے عبادت کدیاں دے وچ جا کے میرے پیغمبر نے لوگانو اللہ وال بلایا ہے زمانہ جاہلیت دے میلیاں وچ جا کے میرے پیغمبر نے لوگانو اللہ وال بلایا ہے لوگ پتھر مار دے رہے میرے پیغمبر اللہ وال بلام دے رہے لوگ تانے دے رہے میرے پیغمبر لوگانو اللہ وال بلام دے رہے لوگ گالیاں کٹ دے رہے میرے پیغمبر لوگانو اللہ وال بلام دے رہے پتھر مارن والیاں سائیاں جے تو میرے نیڑے آمیں میں ایسا تینوں گل نہ لاواں تو سدھائی جن
جنت جامیں ادعو الاللہ لوکاں نو اللہ وال بلایا میرے پیغمبر نے جب صلح حدیبیہ ہو گئی جنگوں کے خطرے کم پڑ گئے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعوت و تبلیغ دا دائرہ وسیع کر دیا ہویا میرے پیغمبر نے فرمایا میرا ارادہ ہے بے دعوت و تبلیغ عرب تو پار دے ملکاں وچ بھی جانی چاہیے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں مختلف بادشاہاں وال خط لکھاں گا انہاں خطاں دے ذریعے لوکاں نو اللہ پاک دے دین دی دعوت دیواں گا آکھیا گیا محبوبہ جو بیرون ملک کے بادشاہ لوگ ہیں وہ بغیر مہر کے خط نہیں پڑھتے لہذا میرے پیغمبر نے ایک مہر تیار کروائی جدی اوپر لے پاسے لکھے آئے اللہ درمیان اندر لکھے آئے رسول سب تو انتے لکھے آئے محمد رسول اللہ یہ مہر دی مہر ہے انگوٹھی دی انگوٹھی ہے حضرات دی وقار پہلا خط میرے پیغمبر نے شاہ روم وال بھیجا حضرت دہیہ کلبی رضی اللہ تعالی عنہ خط لے کر کے پہنچے ہنج کر کے جناب شاہ روم نے جنو جناب ہرقل کے آجامدہ دا نام ہے انہیں میرے پیغمبر دا خط دا بڑا ادب کیتا بڑی تکریم تے تعظیم تے بڑی آنر دیتی میرے پیغمبر دے خط نو اور آپ دے قاصد نو نال کہن لگ گئے اے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا انہاں دے نزدیک نسب دے اعتبار نال لبو بندہ کیڑا ہے جڑا میرے علاقے وچ آیا ہووے انہاں نے جڑا بندہ لب کے لے کے آمدا جڑا نسب دے اعتبار نال میرے پیغمبر دے سب تو زیادہ قریب سی بلا کیڑا بندہ حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ آج لوگ نسب میں باتیں کرتے ہیں بنو امیہ ایسے تھے بنو امیہ ایسے تھے ابو سفیان نے یہ کر دیا ان کو یہ سوچنا چاہیے یہ سب سے قریب نسب ہے میرے پیغمبر کے پانچویں پشت پر حضرت ابو سفیان اور نبی پاک علیہ الصلوۃ والسلام کا نسب نامہ ایک ہو جاتا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار بادشاہ شاہ روم نے حضرت ابو سفیان کو میرے پیغمبر دے متعلق کئی گلاں پوچھیاں ساریاں گلاں دے جواب حضرت ابو سفیان نے ٹھیک ٹھیک دیتے ساریاں گلاں سن کے تے بعد اندر کی کہندا ہے لو کنت عنده لغسلت قدما دعوت و تبلیغ کی برکت دیکھیے میرے پیغمبر کے خط کا اثر دیکھیے لو کنت عنده لغسلت قدما کہندا ہے اگر میں کتے مدینے ہوندا میں کملی والے دے پیر دھو لیندا میں کملی والے دے قدم مبارک دھو لیندا اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار دوسرا جملہ بولدا ہے کہندا ہے اگر ابو سفیان نال کیتیاں ساریاں گلاں سچیاں نے تے جس تخت تے اج میں بیٹھا واں ان قریب اس تخت تے بھی حکومت ہوئے گی تے محمد رسول اللہ دی ہوئے گی اللہ اللہ میں قربان جاواں یہ ہے میرے پیغمبر کے خط کی برکت دوسرا خط میرے پیغمبر نے شاہ ایران وال بھیجیا حضرات دی وقار حضرت عبداللہ بن حذافہ سہمی رضی اللہ تعالی خط لے کر کے شاہ ایران کو پہنچے اس بدبخت نے میرے پیغمبر دا خط پڑھیا تے پڑھ کے ٹکڑے ٹکڑے کر دیتا میرے نبی تک پیغام پہنچیا محبوبہ تہاڈا خط ٹکڑے ٹکڑے کر دیتا گیا ہے فرمایا اللہ پاک ان قریب نو بھی ٹکڑے ٹکڑے کر دے گا حضرات دی وقار پھر جلد وقت آیا اے دے پتر نہیں انو قتل کر دیتا اے دی حکومت دا تختہ پاش پاش ہو گیا میرے پیغمبر دی تبلیغ تے دعوت دے خط نو پھاڑن دا نتیجہ میرے پیغمبر نے تیسرا خط حضرت حاتب بن ابی بلتعہ رضی اللہ تعالی عنہ کے ہاتھ میرے پیغمبر نے شاہ مصر کی طرف بھیجا جسے مقوقس کہا جاتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خط پہنچیا انہیں میرے پیغمبر دے خط دی بڑی تعظیم کی تھی بڑی عزت دی تھی میرے پیغمبر دے قاصد نو نال ہے مسلمان تے نہیں ہویا لیکن انہیں مصر دے وچ ایک لونڈی نبی پاک علیہ السلام باپ تے بطورِ تحفہ روانہ کی تھی سیدہ ماریا قبطی خاندان وچوں فرعون دے خاندان وچوں نبی پاک علیہ السلام نے نکاح پڑھ لیا حضرت ماریا قبطیہ دے بدن وچوں ایک بچہ بھی ہویا جدا نام حضرت ابراہیم رضی اللہ تعالی جو بچپن دے اندر فوت ہو
ہو گئے حضرات دی وقار چوتھا خاتم نبی پاک علیہ السلام نے حضرت عمر بن امیہ دے ہاتھ شاہ حبشہ والے بھیجیا نجاشی بادشاہ والے میرے پیغمبر نے خط بھیجیا میرے پیغمبر دا خط پڑھ کے وہ مسلمان ہو گیا ایمان لے کر کے آیا ام حبیبہ دا نکاح پڑھا کے انہیں خط لکھ کے میرے پیغمبر دی طرف روانہ کیتا محبوبہ میں نکاح پڑھا دیتا ام حبیبہ دا قبول فرمایا جائے میرے پیغمبر نے قبول فرمایا چاند دنی گزرے نے جبریل امین خبر لے کے آیا محبوبہ نجاشی فوت ہو گیا ہے میرے پیغمبر فرماتے نے صحابہ کی طرح بنا لو غیبانہ نماز جنازہ پڑھنا ہے نجاشی بادشاہ دا غیبانہ نماز جنازہ میرے پیغمبر نے پڑھایا حضرات ذی وقار اے ہے میرے پیغمبر دا مشن جس مشن دی تکمیل واسطے میرے پیغمبر نے خطوط دا بھی سہارا لینا پیا لے کر کے پیغام بھیجا ہے لہذا ان خطوط کے ذریعے اگر میں یہ بات کہوں تو میری بات غلط نہیں ہوگی آج بھی ہمارے ملک کے حکمرانوں پر یہ ذمہ داری عائد ہوتی ہے ایک مسلمان حکمران ہونے کے ناطے انہیں چاہیے کہ وہ ہمارے قریب جو ممالک ہیں جو غیر مسلم ممالک ہیں وہاں کے حاکموں کو پیغام توحید بھیجیں وہاں کے حاکموں کو اللہ کی توحید کا پیغام پیش کرے ان کو اللہ کی طرف بلائیں ان کو دعوت دیں ادعو اللہ کے تحت اگر وہ واقعتاً صحیح معنوں میں مسلمان اور موحد ہیں تو ان پر یہ ذمہ داری عائد ہوتی ہے کہ وہ قریب کے غیر مسلم حکمرانوں کو اللہ کی طرف بلائیں اللہ پر کرے کون اللہ توفیق عطا فرما دے حضرات ذی وقار توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام نے اپنے مشن نو کمپلیٹ کیتا پورا کیتا حتیٰ کہ حجۃ الوداع دا موقع 1.25 لاکھ صحابہ میرے پیغمبر دے سامنے کھڑے نے اونٹنی دی اتے اللہ دے پیغمبر سوار نے میرے پیغمبر خطاب فرما دے پینے اے بھی تے اللہ دے نبی دا موجزہ ہے نا آج میں تقریر کردہ پیا میں پرا کر لما تے پچھلیاں بندیاں نو آواز نہیں پہنچ دی اے میرے نبی دا موجزہ ہے میرے پیغمبر خطاب پہ فرما دے نہیں تے آواز 1.25 لاکھ صحابہ تک جا رہی ہے ہر صحابی تک میرے پیغمبر دی آواز پہنچ رہی میرے پیغمبر نے صحابہ نو فرمایا اے میرے صحابہ بتاؤ میں نے دین تم تک پہنچانے کا اپنا حق ادا کیا کہ نہیں کیا اگو صحابہ نے جواب اندرا کیا بلا بلغتا وعدیتا ونصحتا محبوبہ تسی دین پہنچا بھی دیتا وہ دی ڈیوٹی ادا بھی کر دیتی تے حق بھی ادا کر دیتا ادھر میرا دیکھنا میرے پیغمبر نے اپنی ہیں انگلی انجا آسمان وال اٹھائی نالے فرمایا اللہم شہد اللہم شہد اللہم شہد 3 دفعہ میرے پیغمبر نے جملہ بولیا اس سے وجہ کر کے اس انگلی نو شہادت والی انگلی کیا جاندہ ہے اسی لیے اس کا نام شہادت والی انگلی پڑ گیا میرے پیغمبر نے جمع کر کے فرمایا اللہم شہد اللہ گواہ ہو جا میں تیرا دین پہنچا کے تے اپنا مشن نو کمپلیٹ کر دیتا ہے حضرات ذی وقار نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے ہن ساڈی ڈیوٹی کیے میرا تے تہاڈا مشن کیے حضرات ذی وقار اس آیت دے اگلے جملے وچ ساڈا مشن لکھیا ہے فرمایا ادعو اللہ علی بصیرۃ اگے پڑھو انا ومن تبعنی انا ومن تبعنی انا ومن تبعنی میں بھی لوگوں کو اللہ کی طرف بلاتا ہوں ومن تبعنی اور جو میرے پیروکار ہیں وہ بھی لوگوں کو اللہ کی طرف بلاتے ہیں لہذا ہن لوکاں نو اللہ وال بلام دی ڈیوٹی ساڈی ہے ہن لوکاں نو توحید وال بلام دی ڈیوٹی ساڈی ہے ہن لوکاں نو شرک تو بچام دی ڈیوٹی ساڈی ہے ہن لوکاں نو سنت رسول دسن دی ڈیوٹی ساڈی ہے حضرات ذی وقار میں اپنے گریباں تے نظر پاواں میں نبی پاک دے اس مشن نو یاد رکھیا کہ نہیں رکھیا میں آج دی گفتگو دی وساطت دے ذریعے مرکزی جمعیت اہل حدیث کے سٹیج کی وساطت کے ذریعے اپنے ان بھائیوں تک پیغام پہنچانا چاہتا ہوں جنہیں بازار سجانے سے فرصت ملے جنہیں جھنڈیاں لگانے سے فرصت ملے میں ہاتھ باندھ کر
کر ان کی خدمت میں گزارش کرو جے جشن تو تھوڑے جے ویلے ہو گئے ہو آؤ تانوں مشن بھی دسیے جے تہاڈا تھوڑا جا چڑیاں تو ٹائم لگ جاوے تانوں اے بھی دسیے کہ نبی پاک دا مشن کیے اللہ والوں کنوں بلانا توحید دی دعوت دینا ہے میرے پیغمبر دا مشن ہے یہ کوئی عام مشن نہیں یہ بڑا عظیم مشن ہے ایڈا بڑا مشن ہے صحیح البخاری میں چاندہ ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام بیٹھے نے صحابہ بھی بیٹھے نے کتاب العلم دی روایت ہے ایک جگہ جب بندہ آیا اونٹنی تے سوار ہو کے انہیں او پرا اونٹنی بم دیتی ہے تے انج مجمع نو چکر لایا ہے پہلے ادھروں انج گیا ہے پھر انج گیا پھر او پرا ہو کے پوچھدا ہے ایکم محمد الرسول اللہ تم میں سے محمد کس کا نام ہے صلی اللہ علیہ وسلم تے صحابہ کہندے نے کوئی آن والیا آ ساڈے ساریاں وچوں ویکھ کھا سب تو سونا کیڑا ہے اے ساڈے ساریاں وچ نظر مار ہاں بھلا سونا سب تو کیڑا ہے گوڑا سب تو کیڑا ہے چٹا تے خوبصورت کیڑا ہے اللہ اللہ میں قربان داواں انہیں پھرنج کر کے مجمع دے بندے آپ دے نظر دڑائی تے میرے پیغمبر دے کول کھڑا ہو کے کہندا ہے جے گل حسن تے مک دیے تے ایدے تو ود کے سونا ہی کوئی نہیں ایدے تو لا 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 سونا سونا میرا پیغمبر اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اللہ دے کے جمال اور تسی جاگ گئے ہو جدو میری تقریر ادھی ہو گئی ہو تو تسی جاگ پہ ہو ہیں چلو کوئی گل نہیں آپ ادھی ہور ودا دینے ہیں اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جامع صدقے صدقے جامع صدقے میں حسن آقا تو جس شمس و قمر شرما چھڑیا اور جڑیاں بلیاں نے میری جناب دیاں اور جی میں پتیاں نے سرخ گلاب دیاں اور جی میں پتیاں نے جے میں روٹی نہیں کھا دیئے تھو اللہ اللہ میں کیا کرنا لوکاں دا گلا کھیرہ نال چلدا ہے حلوے نال چلدا ہے ساڈا گلا رب دی فضل نال چلدا ہے اللہ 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 اور جڑیاں بلیاں نے میری جناب دیاں اور جی میں پتیاں نے سرخ گلاب دیاں اور جی میں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بلیاں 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 سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسی چانن لا جھڑیا نعرہ تکبیر ہاتھ کھڑے کر کے شاندار خطاب جاری ہے ہاتھ کھڑے کر کے نعرہ تکبیر تاجدار ختم نبوت حسن مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ رفت مصطفیٰ بلبل قرآن کاری بنیامین آبا صاحب اللہ توجہ کرنا بندہ پکا بٹ لگ دا جے اللہ پاک سے دے ہیں اچھا گوانڈی چلو پھر کو ہے تو صحیح نا اللہ پاک سے دے اللہ اللہ توجہ کرنا قدرات تے دی وقار غور کر جے گل سونیاں تے مک دیئے نا تے اے جڑے بیٹھے نے نا مینوں تے تواڈے سارے وچ سونے پہ لگ دے نے چٹے پہ لگ دے نے تے وہ کہن لگے صحابہ تو صحیح پہنچے ہیں یہی اللہ کے پیغمبر ہیں نبی پاک علیہ السلام دے سامنے بہ گیا ہے عرض کردہ محبوب میں دیہاتی تے پینڈو جیا بندہ ماں میں نو بہتا طریقہ نہیں ہوں دا گل بات کرم دا اگر گل کرنم در میرے کڑو کو بیعت بھی ہو جائے کو گستاخی تے معاف کرے آجے میرے آقا فرما دے نے سال بدالا کا پوچھ کیا پوچھنا چاہتے ہو اللہ اللہ عرض کردہ محبوبہ اے گل دسو خپلا تسی واقعی اللہ دے نبی ہو پر میں جی جی میں اللہ دے نبیاں آگو کہندہ اس
गल ते कसम चुक सकते हो, कसम चुक के कह सकते हो कि मैं अल्लाह दा नबी हां, मैं अपने महबूब दे जिगरे तो सदके जावां, मैं अपने पैगंबर दे तहम्मुल तो सदके जावां। साडा ते पारा मिंट चाही हो जांदा है, असीं ते एवें कावड़ च चढ़ जाने आ, ऐ जिवें शुरली दे नेड़े माड़ी जी तीली करो ते बस अग लगण दी देर है। लेकिन मेरे पैगंबर तहम्मुल वाले, मिजाज वाले, मेरे पैगंबर ने हल्का जा तबस्सुम फरमाया, फरमाया अल्लाह दी कसम मैं अल्लाह दा नबी हां, ते नाल फरमाया हुण तेरी सहूलत वास्ते हुण जेड़ी भी गल करेगा ओदा जवाब तेनू कसम नाल ही देंगा, ताकि तेरी टेंशन मुकी रहे। अल्लाह अल्लाह फिर की कहता है, आप किस चीज का हुक्म देते हैं? फरमाया अल्लाह की कसम मैं 5 नमाजों का हुक्म देता हूँ। फिर फरमाया मैं ज़कात देने का हुक्म दे रहा हूँ। फिर फरमाया मैं हज का हुक्म देता हूँ, मैं रमजानुल मुबारक के रोज़ों का हुक्म देता हूँ। मेरे पैगंबर ने इस्लाम का पूरा माटो समझा देता। उठ के खड़ा हो गया है, सुनिया जे तवज्जो करिया जे, और खुसूसन स्टेज पर बैठे उलमा मेरी बात की तरफ तवज्जो करें। उलमा कराम दूर दूर दे सफर करने पैंदे ने, मिंबरां ते खलो के तकरीरां करनियां पैंदियां ने, बाद विच लोकां दीयां गल्लां भी सुननियां पैंदियां ने। टेंशन ना लिया करो, घबराया ना करो। ए वेखो दाई दी कितनी अज़मत है, ए वेखो वाइज दी कितनी अज़मत है। अल्लाह का दीन फैलाने वाले की अज़मत कितनी बुलंद है। इंज उठ करके खड़ा हो गया, अर्ज करदा महबूबा हुण मैं अपनी जमात ते अपने कबीले वाल जा रहा हां। एदा नाम है ज़माम बिन सालिबा। ये केड़े कबीले नाल ताल्लुक रखदा है? ये बनु साद कबीले नाल ताल्लुक रखदा है, यानी सैयदा हलीमा सादिया दे कबीले नाल ताल्लुक रखदा है। महबूब मैं हुण जावांगा, अपनी बरादरी दे लोगां नूं जाके वाज करांगा, अपने कबीले दे लोगां नूं दीन दसांगा। यानी मेरे पैगंबर दे कोलों सुन के ते दाई बन के उठिया है, वाइद बन के उठिया है, अपनी कबीले दे लोगां नूं अल्लाह दा दीन दसण वास्ते मेरे पैगंबर कोल इजाजत लेके उठिया है। इंज टुरिया जा रहा है ते नबी पाक दे जांदे दी कंड नूं पे तकदे ने। नाले एक जुमला होर भी सुन लो, इन्हें एक जुमला होर भी बोलिया, कहंदा ला अज़ीदु वला हादा वला नुक़स। महबूबा जो कुछ आपने मुझे बता दिया इसमें कमी भी नहीं करूंगा, इसमें इजाफा भी नहीं करूंगा। आई ते मेरा मनहज है, आई ते मेरा दीन है, आई ते मेरी शरीयत है। ऐसे वास्ते ते लोग की गल्लां कर देने, हम 2 से 3 नहीं कर सकते, हम 3 से 4 नहीं कर सकते। जिथे सोना खड़ा करके गया है असीं ज़ेर ज़बर दा भी फर्क पाना गवारा नहीं कर दे। ला अज़ीदु वला हादा वला अनक़ुस। एक गल कह के टुर पिया है, ए टुरिया जा रहा ते नबी पाक फरमांदे ने, ओ मेरे सहाबा अगर तुहाडे विचों किसी ने जन्नती बंदा वेखना है, बंदे नू वेख लो टुरदा फिरदा रब दी जन्नत दा चौधरी बन गया है। इन्हें कुछ नहीं कीता, नमाज पढ़ी नहीं, अजे नमाज नहीं पढ़ी, जाके पढ़ेगा। रोजा रखिया कोई नहीं, जाके रखेगा। अजे कोई नेकी दा कम नहीं कीता, सिर्फ 2 कम कीते ने। एक अल्लाह दे पैगंबर ते ईमान लेके आया है, एक अपने आप नू दाई ज़ाहिर कीता है, अपने आप नू वादो तबलीग वाला ज़ाहिर कीता है। ये 2 अमल की बुनियाद पर मेरे पैगंबर ने फरमाया जन्नती जा रहा है। हज़रत जी वकार की डब। और एक दूसरी रिवायत है, वो एक दूसरी किताब में आती है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम को उठ के गया है, सवारी ते बैन लगा है, ए सवारी दा पैर एक बेली विच गया है, थल्ले गड़िया है, गर्दन दा मन का टूट गया, जान निकल गई है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नु दसिया गया, महबूबा नवा नवेला परौना, नवा नवेला मुसलमान, नवा नवेला बंदा, नवा नवेला मेहमान फौत हो गया है, दुनिया तो चला गया है। ओए वायदे ते खतीबो लंबे लंबे सफर करके थक जाने आ, लोकां दे ताने ते मेहणे सुन के दिल परेशान हो जाता है। लेकिन जदों हदीस पढ़ी दी यकीन जानो थकावटां सारियां लथ जांदियां ने। मेरे पैगंबर नूं दसिया गया, मेरे पैगंबर अगे बड़े ने, आका अलैहिस्सलाम ने दा सर चुक के ते अपनी गोदी विच रखिया है। वाह खतीबा तेरी अज़मत तो सदके जावां, वाह मेहमाना तेरी अज़मत तो सदके जावां। तेरा मुकाम किड्डा ऊंचा है, तेरा मर्तबा किड्डा ऊंचा है, ओ तेरे सर तो सदके जावां। तू चुक के नबी पाक ने तेरा सर अपनी गोदी विच रखिया है। और एक रिवायत में आता है अल्लाह के नबी ने उसके होंठों का बोसा दिया, नबी पाक ने होंठों का बोसा दिया। सहाबा अर्ज करदे ने महबूबा होंठां दा बोसा क्यों पे देंदे जे? फरमाया मैनू
ویکھدا پیاواں اے منہ نال جنت دے میوے پیا کھاندا ہے جنت دے پھل پیا کھاندا ہے ادعو الی اللہ علی بصیرۃ ادعو الی اللہ علی لگے رہو اللہ کے دین کی دعوت کے لیے صبح سے اپنا مشن بناؤ کہ ہم نے ہر مشرک کو اللہ کی توحید کی دعوت دینی ہے ہر قبر پرست کو اللہ کی توحید کی طرف لے کر آنا ہے وجڑا گڈیاں دے ٹائر چومے وجڑا پیراں دے جناب جناب پیراں دے پیر چومے وجڑا جگہ جگہ تے سجدہ کردا پھرے آج یہاں سے یہ مشن لے کر جاؤ کہ کل سے انشاءاللہ ہم نے ہر مشرک کو اللہ کی توحید کا پیغام دینا ہے کہو انشاءاللہ کل تو رب دی توحید دا پیغام دینا پر آوی طریقہ نہیں ٹھیک توحید سنانی ہے کیڑی چھوٹے لا دیو موچھے پا دیو پھٹے چک دیو ایتھے کسی خطیب نو کہیے نا بھی تہاڈا موضوع توحید ہے تسی توحید بیان کرنی ہو گڈی جو لت تے باواں ٹڈانے اج انج باواں ٹوندا بھی اج میں نا اج وٹ کڈ دینے نے اج میں پھٹے چک دینے نے اج میں چھوٹے لا یہ کون سی توحید ہے بھائی کتاب و سنت سے ہمیں یہ تو ملتا ہے کہ توحید کی خاطر صحابہ اور اہل بیت نے اور اللہ کے رسول نے مارے کھائی ہیں کتنی پڑھیا بھی توحید بھی سنائی ہے نال ڈانگا سوٹی بھی چلائے یہ میں نے کہیں نہیں پڑھا توحید سنانی ہے پیار نال تو این سناؤ جڑا قبر تے جھکدا ہے جڑا غیر اللہ دی پوجا کردا ہے جڑا گھوڑے دی پوجا کردا ہے جڑا رب نو چھڈ کے حجرات تے شجرات تے اور اس در تے اس در تے در بدر پھر دا انہوں نے توحید سناؤ کیویں ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے نعرے تکبیر مسلک حق مسلک اہل حدیث حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرت مولانا قاری بن یمین عابد صاحب اللہ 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 توجہ کرنا ذرا این سناؤ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے او جویں بندیا تیرا سر ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے یہ ہے ہمارا مشن اور جویں بندیا تیرا سر ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے اے میرا رحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ شارک تو نزدیک دسے او دا جگ تے کوئی نہ شریک دسے او کفوا احد کہلایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل هذه سبیلی ادعو الى اللہ على بصیرۃ انا ومن اتبعنی فسبحان اللہ وما انا من المشرکین اللہ کی سمجھے تقریر مک گئی یہ سمجھے تقریر مک گئی نہیں تو میں تو ہون شروع کرن لگا اللہ اللہ رہے تو شیر پڑھ لے تو سمجھا بھی ہون مکو ہے مکی شکی کوئی نہیں اللہ نعرہ تکبیر حاجت روا مشکل کشا توحید دا نعرہ وجنے گجرا والا خیالی دے باسیا ذرا پتہ لگ جائے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بلبل قرآن قاری بن یمین عابد صاحب اللہ
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات یہ اللہ کے پیغمبر کی بیست کا پہلا مقصد ہے ہن لگا دوجا شروع کرنا اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار نبی پاک علیہ السلام دی بیست کا دوسرا مقصد کیا ہے میرے نبی کا دوسرا مشن کیا ہے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون یہ قرآن کریم میں آیت 3 مقامات پر آئی سورہ توبہ میں آئی سورہ فتح میں آئی سورہ سب میں آئی تین جگہ تے اللہ پاک نے اینڈ والے لفظان دی تبدیلی دنال قرآن پاک اندر 3 جگہ تے زائد نے بیان کیتا ایج اندر نبی پاک دی بے صدہ ایک مقصد بیان ہویا کیڑا لیظہرہ علی الدین کلی میرے پیغمبر سواب دے آئے تاکہ تمام ادیان باطلان مغلوب کر دیتا جائے دین غنیف نو اللہ دی زمین تے غالب کر دیتا جائے میرے پیغمبر دنیا تے اللہ دے دین دے غلبے لئی آئے نے ایتھے کوئی نہیں اچھا ہو سکتا تے کوئی نہیں غالب ہو سکتا کوئی غالب نہیں آئے گا نہ امریکہ غالب آئے گا نہ برطانیہ غالب آئے گا نہ روس غالب آئے گا نہ اسرائیل غالب آئے گا نہ کوئی ٹینک والا نہ کوئی آبدود والا نہ بھارت غالب آئے گا اللہ دا فیصلہ رب دی زمین تے یا رب غالب آئے گا یا رب دا رسول غالب آئے گا اللہ اللہ میں قربان جاواں اس وقت محبت ترانہ پڑھئے آتینو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں او قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے توجہ قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے قسم بولنا پینا ہے قسم خدا دیئے عقیدہ ساڈا سچائے سارے امامہ جو امام ساڈا اچائے سارے امامہ جو امام ساڈا اچائے او دے قدماں وچ رل جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اللہ اللہ میں قربان جاواں لیظہرہ علی الدین کلہ اللہ کی زمین پر صرف دین حنیف غالب آئے گا اور کوئی دین غالب نہیں آئے گا پہلے لوگ کا مرضی دے دین بنائے ہو سن یہودیاں دا مرضی دا دین عیسائیاں دا مرضی دا دین مجوسیاں دا مرضی دا دین مکے دے کافران دا مرضی دا دین گھر وچ تھی جم دیے گھر وچ ٹویا کڈ کے دب دیندا کیوں دین جو مرضی دا ہویا حضرات دی وقار دو بہناں پسند آ گئیاں کٹھیاں نال بیک وقت نکاح کر لیندا کیوں مرضی دا دین جو ہویا عورت مخصوص ایام آ گئے نے کمرے وچ بند کر دیندا ہے انسانیت دے تقاضے نو ختم کر دیندا ہے گھر دا دین جو ہویا پوری جاندی بکری دا گوشت کھان نو دل کردا ہے مار کے کوئی چیز دل تے کٹ دیندا ہے بکری بیچاری تڑپتی رہندی ہے آپ لت نو بروسٹ کر کے کھا جاندا ہے مرضی دا دین جو ہویا خانہ کعبہ دے وچ 360 بت رکھے پے نے مرضی دا دین جو ہویا بیت اللہ کی طرف طواف کرنے کے لیے جب مرد آتے عورتیں آتے تو برہنہ ہو جاتے مرد بھی برہنہ عورتیں بھی برہنہ جڑے مرد نے او قریش دے مرداں کولوں آ کے کپڑے منگ دے جڑیاں عورتاں نے او قریش دی عورتاں کولوں آ کے کپڑے منگ دیاں جنہاں نوں قریش کپڑے دے دیندے او کپڑے پہن کے طواف کر دے جنہاں نوں قریش کپڑے نہ دیندے او ننگی بیت اللہ دا طواف کیتی جاندے گھر دا دین جو ہویا میرے پیغمبر نے مکہ فتح کیتا یوں اللہ کے پیغمبر خانہ کعبہ کی دہلیز کے پاس کھڑے ہوئے فرمایا سنو لوگو آج تو بعد تواڈے رسم و رواج سارے ختم ہو گئے نے آج تو بعد راج رب دا چلے گا تے رواج محمد الرسول اللہ دا چلے گا لیظہرہ علی الدین کلہ سارے مرضی دے دین مٹ گئے ساری مرضی دیاں گلاں مٹ گئیاں میرے نبی دا دین غالب آیا میرے پیغمبر دا مشن بھی کامیاب رہا اور ایک کامیاب مشن چلتا رہا کئی سال تک اللہ دی زمین تے اسلام غالب رہا ادھی دنیا تو زیادہ دنیا تے اسلام دے جھنڈے لہرواندے رہے پھر کی بنیا پھر اے بنیا فخلف من بعدی مخلف اضاعوا الصلاۃ پھر نماز
نمازاں ضائع کرن والے آ گئے، پھر روزے چھڈن والے آ گئے، پھر شریعت نو بھلاؤن والے آ گئے، پھر ہولی ہولی ساڈا تختہ تھلے چلا گیا، اسی مغلوب ہو کر کے رہ گئے۔ اج ساڈیاں حالتیں بن گئیاں نے، پورے قرآن وچ سچ بولن والیاں جنیاں آیتاں نے ساریاں آیتاں سی حفظ کر لیاں نے، اپنے بچیاں نو حفظ کروا لیاں نے، پر سچ بولنا یہود و نصارا نے شروع کر دیتا ہے۔ پورے قرآن دے وچ جنیاں آیتاں امانتداری دیاں نے ساریاں تدبانی اسی یاد کیتیاں نے، لیکن امانتداری تے عمل تے یورپ کنٹری نے کرنا شروع کر دیتا ہے۔ اور پورے قرآن دے وچ امامداری دیاں جنیاں آیتاں نے ساریاں آیتاں حفظ اسی کر لیاں نے، امانتداری تے امامداری تے عمل انہاں نے کرنا شروع کر دیتا ہے۔ اسی قرآن تے غور کر کر کے توید بنا دے رہے، او قرآن تے غور کر کر کے جہاد بنا دے رہے، او قرآن تے غور کر کر کے ٹینک بنا دے رہے، او قرآن تے غور کر کر کے طرح طرح دیاں ترقیاں کر دے رہے۔ اللہ تے دی وقار او کافر ہو کے وقت دا پابند ہو گیا، میں مسلمان ہو کے وقت دی پابندی نہ کر سکیا۔ وہ ہے کافر ہے پر جم خانے وچ وقت تے جاندا ہے، وہ ہے کافر ہے پر کلب وچ وقت تے جاندا ہے، وہ ہے کافر ہے پر مابت کدے وچ وقت تے جاندا ہے، وہ ہے کافر ہے پر کائنات دے لوگوں گردوارے وچ ٹائم نہ جاندا ہے کافر ہے پر اپنے عبادت خانے تے مندر دے وچ وقت نہ جاندا ہے۔ وہ کافر ہو کے وقت دا پابند ہے تے میرے کول اج تک اپنی نمازاں دے ٹائم ہی سیدھے نہیں کیتے گئے۔ ایک دی اذان مکدی ہے، دوسرے دی جماعت شروع ہو جاندی ہے، دوسرے دی جماعت نہیں مکدی، تیجا اذان کہن لگ جاندا ہے۔ ہم سے تو نمازوں کی پابندی نہ ہو سکی، وہ کافر ہو کر وقت کے پابند بن گئے۔ حالانکہ قرآن ہمیں یہ دعوت دے رہا تھا، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ ہم اللہ کے پیغمبر کے مشن کو بھول گئے، ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بتائی ہوئی حدیثوں کو بھول گئے۔ نتیجہ یہ نکلا آج ہم گمراہی کے رستے پر، آج ہم گمراہی کے دانے پہ کھڑے ہوئے ہیں۔ آؤ جشن کو چھوڑو، مشن کو اپناؤ، آؤ چڈیوں کو چھوڑو، اللہ کے قرآن کو اپناؤ، آؤ یہ بازاروں کو چھوڑو، مساجد کی زینت بنو، بازاروں کو سجانا چھوڑ دو، اپنے چہروں کو داڑھیوں سے سجانا شروع کر دو، میرے پیغمبر دے دین تے عمل کرنا شروع کر دیو۔ اے جے مشن رسول اللہ دا، اے جے مشن ہر نبی دا، اے او مشن ہر اس بندے دا جڑا میرے پیغمبر دا پیروکار بن جائے گا۔ خالق کائنات دا قرآن بیان کردا ہے، فرمایا قل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی وسبحان اللہ وما انا من المشرکین۔ وآخر دعوانا